آؤ نبی پاک دا اگلا فرمان سناواں. روایت صحیح البخاری کتاب الانبیاء باب ذکر انبیاء دے اندر بنی اسرائیل دے اندر آندی ہے. حدیث دی عبارت تھوڑی کو لمبی ہے تے بڑی دلچسپ حدیث ہے. پیغمبر علیہ السلام نے میرے نبی نے ایک بنی اسرائیلی بندے دا واقعہ سنایا ہے. میرے پیغمبر نے ایسے بندے دا واقعہ سنایا ہے جڑا بندہ اللہ دے ڈر دی وجہ تو کچھ عجیب ہی کرم کر بیٹھا ہے. اپنے آپ بیٹیاں نے عجیب ہی گل موت دے منہ تے جا کے کہی ہے. سنو ذرا. ان ابی ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو ہریرہ فرماندے نے ان نبی صلی اللہ علیہ وسلم تو جو کرنا سنیو نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے کالا کان رجل یصفف علی نفسہ. ایک بنی اسرائیل قوم دا بندہ سی تے بڑا گناہگار سی. بڑے انہیں گناہ کیتے سن. فلما حضرہ الموت تے او دے اتے جدو موت دا وقت قریب آیا کالا لبنیہ تے اپنے پترانو جمع کر لیا سو. تے اللہ تعالیٰ دا اے گناہگار بندہ ہن کی کرن لگا ہے کہندا کالا لبنیو میرے پترو گل سنو اذا انا مت جدو میں فوت ہو جاواں واحرقونی ثم اطحنونی ثم ضرونی فیری ہے تے مینوں اللہ کولوں اتنا ڈر لگدا ہے. مینوں اپنے اللہ دے عذاباں کولوں اتنا ڈر لگدا ہے. مینوں اپنے گناہاں دی وجہ تو اپنے رب کولوں اتنا ڈر آندا ہے. انج کرے اجے مینوں دفن نہ کرے اجے انج کرے اجے مینوں دفن نہ کرے اجے. اذا انا مت فاحرقونی جدوں میں مر جاواں تے میری جسم دی راکھ نو جلا دے اجے. اوے جدوں میرے تے موت آ جائے تے میرے جسم نو جلا دے آجے. ثم اطحنونی ثم ضرونی فی ریحہ. پھر میرے جسم نو جلان تو بعد میرے جسم نو ریزہ ریزہ کر دے آجے. میرے جسم نو جناب ریزہ ریزہ کرم تو بعد میرے جسم نو راکھ دی صورت اندر بنا دے آجے. تے جڑی راکھ ہوئے نا ثم ضرونی فی ریحہ تے او جڑی میرے جسم دی راکھ ہے انہوں رکھے آجے نا انہوں جناب خواہاں دے اندر اڑا دے آجے. فواللہ لئن قدر اللہ فواللہ قدر اللہ علیہ لیعذبنی عذابا ما عذبہ احدا. تے میرے اپنے رب کو اتنا ڈر آندا ہے اللہ نے اگر مینوں پکڑ لیا تے مینوں ایسا عذاب دے گا عذابا ما عذبہ احدا. مینوں اللہ ایسا عذاب دے گا. مینوں اپنے گناہاں دیاں لسٹاں یاد نے اگر میری رب نے پکڑ کر لئی تے مینوں اللہ ایسا عذاب دے گا ما عذبہ احدا جڑا کسے نو پہلا اللہ نے جدا سخت عذاب دیتا نہ ہوئے گا. تے فلما ماتا روایت صحیح البخاری دیئے. اللہ جانتا ہے اگر یہ حدیث سن کے بھی ساڈا دل نرم نہ ہوئے اگر رب دا پیار ہون بھی سانو سمجھ نہ آئے پھر اپنے سے ایمان دا فکر کر لینا چاہیے. او لوگ کو میرے پیغمبر فرماندے نے فلما ماتا جدو مر گیا اے وصیت کر کے دنیا تو چلا گیا فویلا بہی ذالکا او دے پتران نے انجی کیتا جویں او جناب اپنے بیٹیاں نو دس کے گیا ہے انہوں نے اپنے باپ دی جناب میت نو جلا دیتا ہے. پھر او دے ذریعہ نو جناب پیس پیس کر کے او دے جسم نو چھوٹا بنا دیتا ہے اور پھر راکھ دے اندر انہوں اڑا دیتا گیا ہے. فامر اللہ الارض سبحان اللہ فامر اللہ الارض اینو کہندے جے علی کل شیء قدیر اللہ نے زمین نو حکم دیتا ہے فقال اجمعی او میری زمین انج کر معافی کے من ہو انج کر میرے بندے دے ذرات جڑے تیرے اندر نے انہاں نو جمع کر لے. میرے نبی فرماندے نے ففعلت فاذا هو قائم پھر اللہ نے زمین نو حکم دیتا ہے زمین نے اپنے وچوں او بندے دے جسم دے سارے ذرے جمع کر لینے تے اللہ دے سامنے پیش زمین نے کر دیتے نے. لے ربا سونیا سارے ذرے جمع ہو گئے نے. اللہ فرماندے نے میں اپنے حکم دے نال کون کے آئے میرے بندے فائزہ ہوا قائم تے اللہ نے صحیح سلامت بندہ بنا کے انہوں زندیاں کر کے تے اپنے سامنے پیش کر لیا ہے. تے اللہ فرماندے نے فقال
فقال ما حملک علی ما صنعت، اوے میرے بندے مینوں اے تے دسنا ہے تو کیوں کیتا ہے، اے تو حرکت کیوں کیتی ہے؟ اپنے پتراں نوں کہیا مینوں جلا دیو، مینوں پیس دیو، مینوں ہواواں چھڈا دیو، تے بندے دے پیار، بندے دے ڈر تو بھی صدقے جائیے تے اللہ دے پیار تو بھی صدقے جائیے۔ اللہ فرماتے نے فقال ما حملک علیہ، اوے میرے بندے مینوں دس دے صحیح اے سارا کچھ کیوں وصیت کیتی ہے کہ مینوں جلا دیو؟ فقال یا رب، قال یا رب خشیتک، قال یا رب خشیتک، قال یا رب خشیتک۔ اللہ میں تانج کیتا ہے سونیا ربا مینوں تیرے کول بڑا ہی ڈر لگدا ہے، اللہ مینوں تیرے کول بڑا ہی ڈر ہوندا سی، میں سارا کچھ انج تاں کیتا ہے۔ او منظر کنج دا ہوئے گا؟ اوے تکبیر مسجد والیو ذرا سوچو تے صحیح، اللہ نے راکھ مٹی دی جمع کر کے تے جدوں بندے نو اپنے سامنے کھلاریا ہوئے گا، رب نے اپنے دربار اندر انہوں پیش کیتا ہوئے گا، دسو پھر او تے کنج دا معاملہ ہوئے، او سیم تے او مندر تے او سما کنج دا ہوئے گا، انج فرشتے ہون گے، انج رب دی عدالت لگی ہوئے گی، اے اگے فیل کرن والا انج کر کے سامنے کھڑا ہوئے گا، میں دسو تے صحیح نا ایک کیویں دا مندر اوتھے بنیا ہوئے گا، رشک کردے ہون گے اللہ تے فرشتے بھی، ایک کہندا اللہ میں تیرے ڈر دی وجہ تو کیتا ہے، تے اللہ دی رحمت ٹھاٹھ اندر آئی ہے، اللہ دا پیار غالب آیا ہے، تے میرے نبی فرماتے نے جدوں اللہ پاک نے انی گل سنی ہے فغفر لہ فغفر لہ فغفر لہ، اللہ فرماتے نے او میرے بندے تو میرے ڈر دی وجہ تو ایک کام کیتا ہے لیکن ہے تے عجیب و غریب ہے، جا میرے بندے تو میرے ڈر دی وجہ تو عمل کیتا ہے تے مینوں اپنی کبریائی دی قسم جا میں بھی تینوں معاف کر دیتا ہے۔